عرس تے جیہڑا نامی مقابلہ ہویا اے، اوہدے چ پہلا انعام لتا۔ تے جناب، بڑی مہربانی۔ آہ مائیک لاؤ جی۔ ایہہ جناب فضل حق صاحب، سائیں فضل حق صاحب، ایہناں دے اک میں خوبی دس دیاں، ایہناں دا بائی پاس دا آپریشن ہویا اے۔ ایہنوں ڈاکٹراں منع کیتا، دوستاں منع کیتا۔ ایہنے آکھیا، نہیں، میں ایہہ عشق جیہڑا میرے مرشد نے ٹوریا اے مینوں، تے میں عشق نہیں چھڈنا۔ تے اوہ عشق واقعی نہیں چھڈیا۔ اور اللہ پاک پروردگار عالم نے ایہنوں پہلا انعام دتا اے، جیہدے وچ ہندوستان وی آؤندا اے، پاکستان وی آؤندا اے، دور دراز تیکر ایہہ مشہور نیں۔ جناب سائیں فضل حق صاحب لاہور توں آئے نیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ میں منظور ملنگ دا بہت شکر گزار ہاں، جنہاں دے سدے تے میں آیا۔ ایہناں نے مینوں سدیا تے میں آیا۔ بابا جی بیٹھے نیں سارے، ایہناں دے میں بہت مشکور ہاں۔ دو شعر سلطان باہو دے دو شعر، اس توں بعد فیر وارث شاہ رحمۃ اللہ علیہ دا۔ بے بسم اللہ اسم اللہ دا، ایہہ وی گہنا بھارا ہو۔ نال شفاعت سرور عالم تے چھٹسی عالم سارا ہو۔ حدوں بے حد درود نبی تے، تے جیڈا ایڈ پسارا ہو۔ میں قربان تنہاں تھی باہو، جنہاں ملیا نبی سہارا ہو۔ ایمان سلامت ہر کوئی منگدا، تے عشق سلامت کائی ہو۔ منگن ایمان، شرماون عشقوں، میرے دل نوں غیرت آئی ہو۔ تے میرا عشق سلامت رکھیں باہو، میں مانو دیاں دہائی ہو۔ شہر بغداد دی کی نشانی، جتھے اچیاں لمیاں کیراں۔ ہو۔ تے تن من میرا پرزے پرزے، تے جوں درزی دیاں لیراں۔ ہو۔ تے ایہناں لیراں دی گل کفنی پا کے، تے میں رلساں سنگ فقیراں۔ ہو۔ تے شہر بغداد دے ٹکڑے منگساں، تے کرساں میراں میراں۔ سید وارث شاہ رحمۃ اللہ علیہ دا کلام رانجھا۔ جدوں ہیر ویاہ کے لے جاندے نیں تے کلم کلا رہ جاندا اے تے اوہ کہندا ہن ہیر نوں ملنا اے تے مرشد توں بغیر ملیا نہیں جاندا۔ تے میں کوئی مرشد پھڑاں تاکہ مینوں میری ہیر مل جائے۔ اللہ۔ اپنے آپ نال گلاں کردا۔ تے رانجھے فکر کر کے تجویز کیتی، کیویں ہیر دا درشن پا لئیے۔ سینہ اگ فراق طوفان ڈھایا، تے مل کے یار نوں کیویں بجھا لئیے۔ تے تونسہ عشق دا نویں سروں پھیر گھڑیا، دل اپنے نوں سمجھا لئیے۔ کھڑا کھٹن دریا عشق والا، تے پار لنگھنے نوں تلا بنا لئیے۔ تے کرماں نال ہے لبھدی او ڈھیر دولت، طالعا ہون چندے گنج پا لئیے۔ رانجھے آکھیا لٹدی ہیر دولت، تے جرم گالیے تاں پیٹ پا لئیے۔ تے رنگ ہور وٹا کے جا وڑیے، نال ہیر دے انگ لگا لئیے۔ اوئے او رب دے نور دا خوان یگما، تے شودے ہو کے جرم وٹا لئیے۔ تے اک او نہ رہیا، فقیر میتھوں ذرا اتنا وی وس لا لئیے۔ مکھن پالیا چکنا نرم پنڈا، ذرا سواد وچ رلا لئیے۔ تے کسے جگ توں سکھیے شعر کوئی، کسے جگ توں سکھیے شعر کوئی، چیلے ہو کے کن پڑوا لئیے۔ اوئے اوتھے خودی گمان منظور نہیں، تے سر دئیے تاں پیٹ پا لئیے۔ تے کتے بیٹھ نویکلا سد گوشے، عرف عشق دا وید پکا لئیے۔ میرے ہون نصیب جے تروں چنگے، تے یار رج کے گلے لگا لئیے۔ تے اگے لوکاں دے جگڑے ابال سکے، ذرا اپنے نوں چنگ لا لئیے۔ جدوں رن گھر بار وسار دئیے، تے فیر جگڑے دی کی وا لئیے۔ تے کنگھی وانگ ہے چیریا آپ تائیں، ہن زلف محبوب دی وا لئیے۔ اوئے اگے جھنگ سیالاں دا سیر کیتا، تے ذرا کھیڑیاں نوں چوک لا لئیے۔ آخری شعر۔ مقطع۔ تے کسے جوگی دے نال پوند پائیے، تے رن لیاونے دا سر پا لئیے۔ گئی اے۔ وارث شاہ محبوب نوں تدوں پائی اے، جدوں اپنا آپ گوا لئی اے۔